وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ اللہ تعالیٰ نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ او میرے نبیوں تے میرے رسولوں، تہانوں میں رسالت تے نبوت دتی ہے تے تسی جدو دنیا تے جاسو نبوت تے رسالت دا پیغام لے کے تسی دنیا تے جاسو تے تساں اپنے قوم تے خاندان تے قبیلے والے نوں جا کے رسالت تے نبوت دا پیغام تساں سنانا ہے۔ تہاڈی نبوت دا سکہ چلدا ہو سی، تہاڈی کتاب دا نظام چلدا پیا ہو سی، تہاڈی شریعت تے تہاڈا قانون چلدا پیا ہو سی۔ پھر اگلی گل سنو، پھر ثم رسول، پھر اس تو بعد اچانک آ ویسی میرا عظمت والا رسول، میرا شان والا مقام والا تیرے پتے بلندی والا رسول آ ویسی رسول۔ اللہ نے اس نو نکرا ذکر کیتا ہے تے تنوین التنوین للتنکیر والتنکیر للتعظیم، اے جڑی تنوین اے تعظیم دیے سو تواڈے کول آسی میرا عظمت والا رسول تے میرا شان تے بلند مرتبے والا رسول۔ پھر جدو میرا رسول آ ویسی فتح دے آن تو بعد تہاڈی رسالت دا سکہ نہیں چل سکدا، تہاڈی نبوت دا نظام تے تہاڈی کتاب تے شریعت تے قانون نہیں چل سکدا۔ پھر تہاڈے اوتے اے لازم تے ضروری ہے تساں پھر کی کرنا ہے، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ۔ تساں سارے اپنی نبوت دا اعلان کرنا چھوڑ دیونا ہے، اپنی شریعت دا اعلان کرنا چھوڑ دیونا ہے، اپنے نظام تے قانون دا اعلان کرنا چھوڑ دیونا ہے۔ ہن تساں میرے پیغمبر دی ذات تے ایمان بھی رکھنا ہے تے میرے پیغمبر دی نصرت تے مدد بھی کرنی ہے۔ گل سمجھ آ گئی؟ تہاڈی رسالت ختم، تہاڈی نبوت دا سکہ ختم، ہن میرا پیغمبر آ گیا۔ ہن قیامت دی صبح تک اگر قانون، نظام، شریعت، نبوت چلنی ہے تو میرے پیغمبر دی چلنی ہے۔ بس تہاڈی نبوت، تہاڈا نظام، تہاڈی شریعت ختم، تساں میرے پیغمبر دی ذات تے ایمان کرنا۔ اتنا عظیم رسول، جمال دے لحاظ نال بھی عظیم، اعلیٰ اور کمال دے لحاظ نال بھی اللہ نے میرے پیغمبر نوں سب تو اعلیٰ تے سب تو اونچا سب تو اونچا حضرت عیسیٰ علیہ نبی علیہ السلام اللہ دے پیغمبر او جدو آئے قوم دے سامنے انہیں اپنی رسالت دسی، اللہ دا پیغام لوگوں نے سنایا، اور دوسری چیز جیڑی انہاں دی تبلیغ دے وچ شامل ہے او میرے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دا تعارف۔ میرا عیسیٰ تبلیغ کر، میرا پیغام دنیا نو سنا، اپنی قوم والے نو دس، لیکن اپنی تبلیغ جتھے جتھے میرا پیغام دسے نا اتھے اتھے میرے پیغمبر دا تعارف بھی نال کرائی بچے۔ آئے کوئی نہیں دنیا تے، حالہ تک کوئی نہیں آئے، لیکن میرے پیغمبر دا تعارف میرے عیسیٰ خود اپنی تبلیغ ضروری کرنا لازمی کرنا۔ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ۔ اللہ تعالیٰ نے فرمایا جس ٹائم عیسیٰ ابن مریم نے آکھیا او بنی اسرائیلیو انی رسول
رسولی یاتی من بعد اسمہ احمد صلی اللہ علیہ وسلم میرے تو بعد ہند رسول آئے ہند نبی آئے اس دی خوشخبری بھی میں تانوں پیا سنانا اس دا نام نامی اسم گرامی ہونا ہے احمد صلی اللہ علیہ وسلم ہند نام میرے پیغمبر دا محمد محمد دا مانا ہوتا ہے جس دی بار بار تعریف کی دی جائے سارا جہان میرے پیغمبر دی تعریف کردا تعریف رب اللسان تے دوسرا میرے پیغمبر دا نام احمد اور صفاتی تو سارے نام لیکن احمد بھی میرے پیغمبر دا نام ہے احمد دا مانا ہوتا ہے جڑا اللہ تعالیٰ دی سب تو زیادہ تعریف کرنا والا ہوئے جدو اللہ نے میرے پیغمبر دی ہر کائنات دی مخلوق دی زمان وچوں تعریف کروائی ہے میرے پیغمبر نے فرمایا پھر اللہ میں بھی سب تو زیادہ تیریاں تعریفاں کرساں تیریاں سناواں کرساں تیریاں حمداں کرساں تیریاں میں تسبیحاں پڑھساں اس واسطے نوجوانوں اور بزرگوں اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو جمال بھی آلہ دیتا او جڑی ولادت جمال والی او بھی میرے پیغمبر دی آلہ تے جڑی کمال والی ولادت او بھی میرے پیغمبر دی آلہ ہر لحاظ نال میرے اللہ نے میرے پیغمبر نو آلہ بنایا عرفہ بنایا تے اونچا بنایا بلند شان والا بنایا میرے پیغمبر دی جڑی حرکت ویکھو اس حرکت وچ تانوں میرا پیغمبر سب تو آلہ نظر آسی سب تو اونچا تے سب تو عرفہ نظر آسی میرے پیغمبر دی گفتار بھی آلہ میرے پیغمبر دا کردار بھی آلہ ماشاءاللہ ساڑی اس محفل میں مہمان خصوصی خطیب دل بزیر خطیب ذیشان مقرر شیری بیان حضرت مولانا مفتی عمر رحمانی صاحب تشریف لا چکے انشاءاللہ بس میں صرف دو چار گلاں کرساں اس تو بعد انشاءاللہ مفتی صاحب ٹائم دے ساں صرف دو ترے منٹ توجہ قربات انشاءاللہ مفتی صاحب تھوڑے سامنے خطاب فرما سکتے اللہ نے میرے پیغمبر نو ہر لحاظ نال آلہ بنایا ہے تے عرفہ بنایا ہے تے شان والا بنایا ہے میرے پیغمبر دا کردار بھی سب تو آلہ میرے پیغمبر دی گفتار بھی سب تو آلہ میرے پیغمبر دا پیار بھی سب تو آلہ میرے پیغمبر دے اطوار بھی سب تو آلہ میرے پیغمبر دا وقار بھی سب تو آلہ میرے پیغمبر دی شرافت بھی آلہ دیانت بھی آلہ صداقت بھی آلہ امانت بھی آلہ سعادت بھی آلہ سخاوت بھی آلہ شجاعت بھی آلہ تے شہادت بھی آلہ میرے پیغمبر دی شریعت بھی آلہ طریقت بھی آلہ سعادت بھی آلہ میرے پیغمبر دی سیرت بھی آلہ میرے پیغمبر دی صورت بھی آلہ میرے پیغمبر دی قیل بھی آلہ میرے پیغمبر دا قال بھی آلہ میرے پیغمبر دا قول بھی آلہ میرے پیغمبر دی ساری زندگی آلہ میرے پیغمبر دا پیار بھی آلہ تے حسن بھی آلہ جمال بھی آلہ اقوال بھی آلہ اعمال بھی آلہ عمل بھی آلہ تسبیح بھی آلہ تحمید بھی آلہ تفعیل بھی آلہ میرے پیغمبر دا ٹرنا بھی آلہ میرے پیغمبر دی صبح بھی آلہ میرے پیغمبر دی شام بھی آلہ میرے پیغمبر دی زندگی دا ہر ہر لحظہ تے ہر حرکات تے سکنات آلہ اللہ نے میرے پیغمبر نو سب تو آلہ بنایا ہے سب تو اللہ نے میرے پیغمبر نو اونچا بنایا ہے اس واسطے شاعر آندا ہے تعریف کر کر کے تھک گیا لیکن پیغمبر دے کردار دی تعریف نہیں ہو سکی پیغمبر دی شان نو میں سمیٹ نہیں سکیا پیغمبر دے مقام نو میں سمیٹ نہیں سکیا بس اتھے آ کے گل مکائی ہے شاعر نے بلکہ
کچھ پڑھیا سنا اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان تے اللہ تعالیٰ مفتی صاحب دا آنا اے بھی اللہ اپنے دربار اس قبول و منظور فرمائے تے تشدہ بھی آنا اے بھی اللہ تعالیٰ اپنے دربار اس قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ